ماشاءاللہ کیوں جی للکار اہل حدیث دا لقب ایویں تے نہیں ملیا ماشاءاللہ اللہ پاک ماشاءاللہ اللہ رب العالمین اس ننے مقرر دی زندگی علم اور عمل اندر برکت فرمائے ہن میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم محترم جناب محمد وقاص صاحب انہوں نے میں دعوت دینا کہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرے محترم جناب محمد وقاص صاحب انہاں تو بعد انشاءاللہ بلا تاخیر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ غصہ نہیں کرو قاری صاحب دے حکم دے انشاءاللہ ایک حمد ایک نعت پڑھ کے اجازت چاہنا قاری صاحب نے حکم دیتا ہے کہ بندیاں نو جگانا ہے میرے محترم بھائی چھوٹا بچہ کڈے اعلیٰ انداز اندر تقریر کر رہا سی تے بندے انج بیٹھے سن جویں دم کروان آئے ہوندے قاری صاحب دم کرن گے پاویں بعد کروا لیا جے ہن ایک واری محبت نال ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ دوبارہ کہو سبحان اللہ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا زندگیاں بیت گئیں پھر بھی اجالا نہ گیا میں نے ایک بار کہا جھولی میری خالی ہے میں نے ایک بار کہا جھولی میری خالی ہے میرے اللہ نے اتنا مجھے دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا اچھی کو سبحان اللہ رب دا بندہ بن جا بندیاں تو نہ ڈریا کر تینوں ایک عقیدہ دساں اللہ اللہ کریا کر رب دا بندہ بن جا بندیا رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر تینوں ایک عقیدہ دساں اللہ اللہ کریا کر اللہ اللہ کریا کر او خالق او مالک سب دا سب نو رزق پہنچاوندا جے پتھراں دے وچ کیڑے عطائی روزیاں کیویں پہنچاوندا جے اچھی کہہ دیو سبحان اللہ او خالق او مالک سب دا سب نو رزق پہنچاوندا جے پتھراں دے وچ کیڑے عطائی روزیاں کیویں پہنچاوندا جے اس دا پلہ چھڈ کے پلہ اس دا پلہ چھڈ کے پلہ غیراں دا نہ پھڑیا کر تینوں ایک عقیدہ دساں اللہ اللہ کریا کر اللہ اللہ کریا کر اس دی شان نو من لے بندیا جس دی شان نرالی ہے جس دے موڈے اتے سجدی سونی کملی کالی ہے اچھی کو سبحان قاری صاحب تو انہوں پتہ ہے اڈوان سبحان اللہ لیندے نے انہوں نے دسو اسی تقریر سنن واسطے تیار ہاں ہاتھ کھڑا کر کے اچھی کہہ دے سبحان اللہ اس دی شان نو من لے بندیا جس دی شان نرالی ہے جس دے موڈے اتے سجدی سونی کملی کالی ہے گانے سننا چھڈ کے بندیا گانے سننا چھڈ کے بندیا درود نبی تے پڑھیا کر تینوں ایک عقیدہ دساں اللہ اللہ کریا کر
بڑی محبت تو میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چند شرماوے صحابہ ڈر دے اچھی نہ بولن متاں بے ادبی ہو جاوے جے چاوے سیر چمن دی سارا گلشن سیس نواوے جے پاوے ہاتھ پھلا وچ رل جاوے صفتاں پاک رسول دیاں دا قرآن بیان سناوے کیڑا اوتھے گن گن دسے جتھے گنتی بھی مک جاوے میں سارا جگ پھر کے ڈٹھا مینوں ایڈا سونا ماغی کدھرے نظر اچھی کہو سبحان اللہ میں آقا دیاں کی تعریفاں سناواں میں آقا دیاں کی تعریفاں سناواں میں سوہنے دیاں کی تعریفاں سناواں میں مدنی دیاں کی تعریفاں سناواں میں آقا دیاں کی تعریفاں سناواں او دی سونی سیرت تو قربان جاواں او دی سونی سیرت تو قربان جاواں جی مکے دے ظالم جی ظلم کماندے ہم مکے دے ظالم جی ظلم کماندے او راواں دے وچ سن جی کنڈے بچھاندے او نالی بھی سونے نے منگیاں دعاواں میں آقا دیاں کی تعریفاں سناواں میں مدنی دیاں کی تعریفاں سناواں غریباں دے وارث یتیماں دے غامی غریباں دے وارث یتیماں دے غامی ہاں شاہی تو بہتر جنہاں دی غلامی خاک اونا دے قدماں دی سرما بڑھاوا اچھی کو سبحان اللہ خاک اونا دے قدماں دی سرما بڑھاوا میں آقا دیا کی تعریفاں سناواں میں مدنی دیا کی تعریفاں سناواں بڑی محبت نال پیار نال اللہ جاندا ہے ایک ترانہ انج بولنا چاہنا ذرا ہاتھ کھڑا کر کے ایک باری کہہ سبحان اللہ مینوں پتا تھکے بیٹھے جے اکے بیٹھے جے انشاءاللہ قاری صاحب دا خطاب ہوئے گا تھکاوٹاں لے جانیاں نے بندے فریش ہو جانے نے بندے سنن واسطے تیار نہیں اچھی کہو سبحان اللہ انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ایکھ لو ذرا بھی نہیں ڈولیا اگ اتے لیٹ کے غالی نہیں جے بولیا اور تسی ایتھے ہولی بول دے جی اگ تے لیٹ کے نہیں ہولی بولیا جملہ دوبارہ اچھی سبحان اللہ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا اگ تے لیٹ کے ہولی نہیں جے بولے ویکھو کیویں ویکھو کیویں ویکھو کیویں غوثل بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے کیویں کمال دتے نے بڑا محبت دا جملہ آقا دے اشاریات قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے آقا دے اشاریات قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے بال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے السلام